ہوئے پھر پتر جناب حضرت فاضل بریلی ہوندا ہے جدو ماں دی لوری دا اثر ہوئے پھر پتر 90 لاکھ نو کلمہ پڑھاون والا خواجہ غریب نواز ہوندا ہے جدو ماں دی لوری دا اثر ہوئے پھر پتر جناب والا شیخ ہندی دی دنیا بدل کے انہوں مصطفیٰ دے دین دا نور بخشن والا داتا علی حجویری ہوندا ہے جدو ماں دی لوری دا اثر ہوئے پھر پتر بختیار کاکی ہوندا ہے ماں دی لوری دا اثر ہوئے پتر فرید الدین ہوندا ہے پتر نظام الدین ہوندا ہے جدو ماں دی لوری دا اثر ہوئے پھر معاشرے اندر پتر حضرت امام حسن عسکری ہوندا ہے ماں دی لوری دا اثر ہوئے حضرت والا پھر ذہن چ رکھ لو پھر پتر حضرت امام جعفر صادق موسیٰ کاظم علی رضا ہوندا ہے جدو ماں دی لوری دی تربیت دا اثر ہوندا ہے پھر پتر زین العابدین حضرت امام زین العابدین دی صورت اندر یزید بغیرت دے دربار وچ ان دل کے یارو غصبا یومن الى ارض الحرم بلغ سلامی روزتن فی النبی المحترم محمد عربی دنال قربت دا اعلان کر رہا ہوندا ہے جدو ماں دی لوری دا اثر ہوندا ہے پھر پتر دا سر نیزے دے نوکتے ہوندا ہے ہاتھ دشمن دا ہوندا ہے نیزہ دشمن دا ہوندا ہے دشمن تے سر زہرا دا پتر دا ہوندا ہے گلیاں دشمن دیا علاقہ دشمن دا ایریا دشمن دا یزیدی کتے ویکھ دینے یزیدی بدکار ویکھ دینے یزیدی حرام خور ویکھ دینے اونا دیا طبیعتا پھر سیٹ ہو جان دیا نے آندے نے سر سے کٹ دیتا ہے دھڑتے جدا ہے لیکن نیزے دی نوک سے حسین قرآن پڑھ کے دسنا ہے جدو ماں زہرا ہو دی ہے پھر پتر بھی حسن و حسین